ایک بندہ آکے کہنے لگا کتے تے بکری دے ملاپ نہ بچہ پیدا ہوئے. وہ کتا ہے کہ بکری ہے؟ حلال ہے کہ حرام ہے؟ کتا حرام ہے، بکری حلال ہے. دونوں دے ملاپ نہ بچہ پیدا ہوئے. علی ذرا دسی حلال ہے کہ حرام ہے؟ مولا علی نے فرمایا انج کرو کہ دے سامنے پانی رکھو، جے پانی پیوے تے حلال ہے تے جے کتے وانگو چٹے حرام ہے. وہ بڑا سیانا سی اگو کہنے لگا جی پانی رکھ کے ویکھے کدے پی لیندہ کدے چٹ لیندہ. مولا علی فرماتے نے اچھا پھر انج کرو کہ دے سامنے گھاس رکھو، جے کھا لے تے حلال ہے نہ کھاوے تے حرام ہے. کہندہ بڑی واری رکھی ہے، کدے کھا لیندہ کدے نہیں کھاندہ. مولا علی فرماتے نے اچھا پھر انج کرو جے گھاس کھا کے تے جی میں بکری اپنے منہ دے بچو چگ نکال دی نا جگالی کر دیئے جے تے کرے پھر حلال ہے نہ کرے تے حرام ہے. کہندہ کدے کر لیندہ کدے نہیں کردہ. آپ نے فرمایا اچھا پھر انج کرو نو بٹھا کے ویکھو جے پچھلیاں لتاں تے بکری وانگو بیٹھے تے پھر تے حلال ہے، تے جے کتے وانگو اگلیاں لتاں پھیلا کے تے اونا تے بیٹھے تے پھر حرام ہے. کہنے لگا بڑی وار بٹھا کے بیکھے ہے، کدے اگلیاں لتاں تے بیندہ تے کدے پچھلیاں تے بیندہ ہے. مولا علی سمجھ کے منو آزمان آیا ہے. آپ نے فرمایا پھر انج کرو ذبح کر کے ویکھ لو، جے میدا نکلیا تے حلال ہے تے جے انتڑیاں نکلیاں تے حرام ہے. ہون کی آکے کہ بڑی باری ذبح کر کے ویکھیا ہے. وہ بھی علی سی نا فرمایا ذبح کر کے ویکھ لو، میدا نکلے تے حلال ہے تے انتڑیاں نکلن تے سمجھو حرام ہے.